میں اے شعر قبلہ بابا جی دے پہلے میں بہت پڑھدا ہوندا سا پیر میر علی شاہ صاحب دے یا شاعران میں پہلے بہت پڑھدا ہوندا سا بابا جی دے وصال تو بعد میں کوئی نہیں پڑھی میں ہن اج پڑھن لگا میں اے اشعار ہن اج پڑھن لگا عقیب اشعارن بھائی لوگ کوئی کتھے جا کے مجدد بندا ہے کوئی کینیڈا جا کے مجدد بندا ہے کوئی کتھے جا کے مجدد بندا ہے لیکن پیر میر علی شاہ صاحب قربان جائیے آپ تے آپ مدینہ پاک گئے تے حضور دی ایک جھلک ویکھی ایک جھلک ویکھی تے آپ نے پھر اشعار کی لکھے آپ نے کیا سبحان اللہ واہ واہ آپ نے جدو ایک جھلک ویکھی نا پھر بعد ترس دے رہے تے پھر ایڈے وڈے وڈے قصیدے لکھے تسی تے ایک دو شعر ہی سنے ہیں نا ہن اج پوری پوری میں تانوں سناواں پوری نعتاں آپ نے کی شعر لکھے بھائی اور میں الطیف سرا من طلعتی والشذب بدا من وفرتی فسکرت ہنا من نظرتی نینا دیاں فوجاں جد چڑیاں دو ابرو کوس مثال دے سن جتو نوک میں یادے تیر چھٹن لباں سرخا کھاں کے لال جمن چٹے دند موتی دیاں ہن لڑیاں اس صورت نو میں جانا کھا جانان کے جانے جانا کھا سچ آنکھاں تے رب دی شانہ کھا جس شان تے شانہ سب بنیاں یہ صورت ہے بے صورت تھی بے صورت ظاہر صورت تھی بے رنگ دسے اس مورت تھی وچ وعدت پھٹیاں جد گڑیاں یہ صورت شالا پیش نظر رہے وقت نزات روز عشر وچ قبر دے پل تھی جد ہوسی گزر سب کھوٹیاں تھی سن تد گھریاں یہ صورت شالا پیش نظر رہے وقت نزات روز عشر وچ قبر دے پل تھی جد ہوسی گزر سب کھوٹیاں تھی سن تد گھریاں لاہو مخت و مخطط برد یمن من بھاوری جھلک دکھاؤ سجن او مٹھیاں گالیاں لاؤ مٹھن جو ہمرا وادی سن کریاں انہاں سکھ دیاں تے کرلان دیاں تے لکھواری صدقے جان دیاں تے انہاں بردیاں مفت وکان دیاں تے شالاوت وی آون او گھڑیاں آج سکھ متران دی ودھیریے کیوں دلڑی اداس گھنیریے لو لو وچ شوق چنگیریے اج نینا نے لائیاں کیوں جھڑیاں مکھ چند بدر شاشانیے متھے چمکے دی لاٹ نورانیے کالی ظلف تے اکھ مستانیے مخمور رکھی ہن مد بھریاں اللہ مخت و مخطط برد یمن من بھاوری جھلک دکھاؤ سجن او مٹھیاں گالیاں لاؤ مٹھن جو ہمرا وادی سن کریاں انہاں سکھ دیاں تے کرلان دیاں تے لکھواری صدقے جان دیاں تے انہاں بردیاں مفت وکان دیاں تے شالاوت وی آون او گھڑیاں سبحان اللہ ما اجمل کا ما آسن کا ما اکمل کا کتھے مہر علی کتھے تیری ثنا مشتاق کیاں کتھے جا اڑیاں نعرہ تکبیر نعرہ روندیاں نینانو سمجھا رہی لکھیا پڑھیا سب بھلا رہی اکو نام سجن دا گا رہی رگ رگ تے لولو سہانال دل لگیا بے پروانال جتھے دم مارن دی نئی مجال صلی علیہ ذوالجلال پیتی بھج کے وان کباب ہوئے پیتے بعد شراب خراب ہوئے سرشارت بے تاب ہوئے انہاں خونیاں مست نگاہانال کیتی وچ غما غلطان ہوئے اندر یاد سجن مستان ہوئے حیران تے بہوں پریشان ہوئے انہاں پیچیاں زلف سیاہانال او مہر علی تو کون بچارا او نپٹ لاشاں تے او گنہارا سر تے چاکے تو اے باندھا بھارا لامی پری تو شاہانال جدی سکھ میں نو آیو تے آیا نہیں ایک پل گھڑی سکھ پایا نہیں پل پل گھڑی دسے 100 سال صلی علیہ ذوالجلال سیدی و مرشدی سیدی و مرشدی عظمت مصطفیٰ